نالو نام جبو مولا نام نام مولا نام نام عشق سمندر دل دے اندر عشق سمندر دل دے اندر عشق دی رمز نو برلا جانے او نام جپو مولا نام نام مولا نام نام بھاگاں والے او نام جپو مولا نام نام مولا نام نام بندہ مکری تولے تکڑی بندہ مکری تولے تکڑی ہاتھ وچ لکڑی جپدا جاویں او نام نام مولا نام بھاگاں والیو نام جپو مولا نام نام مولا نام نام حسن جوانی دنیا فانی حسن جوانی دنیا فانی ہر شے آنی جانی آخر رانا اے رب دانا بھاگا والیو نام جپو مولا نام نام مولا نام میں شہر خوشاب دے رہن والا میرے دو بچے نے دو بچیاں سن ایک پردہ پا گئی ہے ایک موجود ہے تے مینوں اللہ نال عشق محبت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ولی اللہ دے نال مینو محبت ہے میں ہر دربار تے جانا فاتحہ درود پڑھدا پیر پارس سرکار تے میں رہنا چراغ بتی کردا مینو محبت ہے عشق کی کوئی خاص گھر میرا جی نہیں لگدا میں درباراں دے اتنے خوش رہنا سلیمان پارس سرکار تے مینو 8 سال ہو گئے میں گھر جانا میرا جی نہیں لگدا کچھ دن 4-5 مہینے تو بعد گھر جانا 2-4 دن 10 دن رہنا پھر میں واپس آ جانا کوئی دنیا نال میرا کوئی خاص تعلق نہیں ہے نہ میں انی شوق کردا کوئی کہندے نے کپڑے پا لو جی اے کر لو اے کر لو ماڑی چیز نال شوق ہے تن تے ماڑے کپڑے ماڑی جتی پورا سب پورا کھانا کوئی ماڑی چیز ہوئے میں اس دے نال محبت کردا چنگے نال تے ہر کوئی کرتا ماڑی چیز آخری ہے میں ویکھ لو مینوں دنیا لگی جاندی ہے میرا خیال ہی نہیں کردے درویش جڑا ہے وہ ماڑی چیز نال محبت رکھتا شوق رکھتا کسی ٹائم تے روندے رہنے ہاں کسی ٹائم تے جھولے لال سرکار دی مستی آ جاوے تے پھر اپنا کوئی نہ کوئی چمٹے تے چیز بول دیا کسے لے روح خوش ہو جاندا ہے کسے لے غم ہو جاندا ہے یہی سوچدا رہنا کہ دنیا داری ایک کوڑا پلا لے بڑے بڑے اپنے نال دے ہسیاں دوئے تریاں ویکھیاں آخر مر جانا سو سال زندگی ہے تاں موت 50 سال ہے تاں موت آخر ذائقۃ الموت